शेर पढ़ के इजाजत मांगता हूँ। देर पहुँचने की माजरत के सुबह हूँ मैं, देर से पहुँचने की माजरत के सुबह हूँ मैं, मुझको पड़ती है रात रस्ते में। एक नारा लो है, पाकिस्तान जिंदाबाद, पाकिस्तान जिंदाबाद, इमरान खान जिंदाबाद, इमरान खान जिंदाबाद, कल्लूर कोट शहर जिंदाबाद, कल्लूर कोट शहर जिंदाबाद। बहुत बहुत धन्यवाद, शुक्रिया। मैं इंकलाब पसंदों के एक कबील से हूँ, जो हद बात पे डट गए उस लश्कर कलील से हूँ। मैं यूं ही दस्तों गिरेबा नहीं जमाने से, जिस जगह पे खड़ा हूँ किसी दलील से हूँ। दावत खिताब का उम्मीदवार प्राइस सुनाए सब्जी, हल्का PB89 सोल्जर इमरान खान, गरीबों का तर्जमान, आपकी बदबू तालियों में खान मोहम्मद कादर और कल्लूर कोट के गैरतमंदों, आज से तीन दिन पहले कावर वाला ने फैसला सुना दिया था, कल जटना वाला ने फैसला सुनाया, और आज कल्लूर कोट ने जीत गए। तुम्हारे मुखालफीन आज पूरी तहसील इकट्ठी करके पूरा महीना सड़कों पर घूमते रहे, कहीं जलसा न बना। आज पूरी तहसील इकट्ठी करके जम्मेवाला गुलामा रोजी नजराला सारी तहसील फिरती होती है, थोड़ी जमदारी पार्टी जितनी बनने जिंदाबाद, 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 जिंदाबाद,
दोस्तों कलूर कोट में लोकल बिरादरियां पहले भी सारी तुम साथ थी, आज आज राणा बिरादरी मैं हूं तू पहले इस जलसे तू पहले कलूर कोट के अंदर राणा आप भाने खेल बिरादरी सारी थोड़ा सारे दोस्तों आज सारा हलका खत्म करके आखिरी धिक्का मारण कलूर कोट आया है, खुदा गवाह है। मीरा माई आती है क्या आती है, इमरान खान नहीं आया और छोड़ के अमीर मोहम्मद खान तेरे हाथ से इमरान खान आए सिपाही का भी गली गली महल्ला महल्ला पल्ला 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 सिपाही इमरान खान का अताउल्ला खान इसका खेल भी आया है क्रास तो जिनके डंडा लगा ही लगता है जलसा ही जलसा है क्रास तो जिनके डंडा लगा ही पिंडा आला है अताउल्ला इसका खेल भी जिले को मैं इस्तकबाल की थे जिले एक बंदे नजरिया आ रहे हैं वो बंदा कितने चौधरी थी थे अताउल्ला इसका खेल भी वो अताउल्ला इसका खेल भी आई लख रुपए भरे दिया है और अताउल्ला इसका खेल भी वक्त ही नहीं आया सौ सौ भाषा करा दिया है पूरे मुल्क इमरान खान की कंपेयर चलाई खेले अपने खर्चे थे जिन्हें मैं अताउल्ला इसका खेल भी खिल गया उसने मेरा कोई तारा बनाई जिन्हें दस सारे पीपी 89 का उम्मीदवार इमरान खान है साबिर खान आया खेल है अताउल्ला इसका खेल भी फ्रंट सीट छोड़ दी है उस आखे इमरान के सिपाही जुट रहे हैं कि मैं आपके आज आज तकरीर आज बुखला गए काल साई आज याना सा जीत के पीटीआई जो है सुन पीटीआई जे तराने चलाए ने ठंडे लाए ने आज जा करे मैं शर्म आ गया रहा करे जो है अताउल्ला ऐसा खेल भी आया है कि विरासत दे आवाम को शर्म आ गई चाहिए अताउल्ला ऐसा खेल भी बकर मियाल दी पूरे दुनिया की पहचान है शनाख्त
ਉਹ ਮੀਰਾ ਮਾਈ ਅੱਜ ਦਾ ਦੌਲਾ ਕੋ ਨੀ ਅੱਜ ਤਾਂ ਸਾਬਰ ਖਾਨ ਮਲਕਮ ਜਦ ਕੁਹਾ ਵਾਲੇ ਨਾ ਰੋਕ ਸਕੋ روشن پاکستان کا یہ دیکھو پورا ہوا خواب کا کپتان کا جھکنا نہیں جھکنا نہیں دوستو الیکشن تسا جیت گئے ہو کوئی شک نہیں اس رب العزت تو ڈر کیا تھا تسا جیت گئے ہو لیکن دو دن کل تے پرسوں سستی نہیں کرنی مطلب اس چکر جاؤ الیکشن جیت گیا ہے ایک ایک ووٹ دے پارا رہے ہونے ایک ایک ووٹ بھگتا ہونے ایک ایک ووٹ پولنگ اسٹیشن تے لے ہونے ایک ایک ووٹ میں ناجین صابر خان ٹرانسپورٹ دے پیسے کیوں دین سے جڑے ٹائگر سلام پیشتے صاحب انہاں نوجواناں نوں جڑے پورا مہینہ سینکڑاں دی تعداد دے چ اگو چل دے رہے اور دس رہے وا میرا مائی اے ٹائگر الیکشن لیاڑی پور سینکڑاں دے سواری اچھا کر کلور کوٹ دے غیرت مندو ملکم نظری کوڑ تھوڑے اس برا دی درخواست الیکشن لڑے کیوں اتنے مقامی طور تے انہاں خنار خیرا مستی خیرا دے خلاف الیکشن لڑن تیار کو آئی اور خدا دی قسم عمران خان دے ٹائگر پریشان ہن کیونکہ بیلٹ پیپر تو بلہ ہٹایا جا رہا ہے ہلکا اوپن کرایا جا رہا ہے ملک امجد علی پاڑ ساری درخواست دے اور اس طرح بھرا دی گارنٹی دے اتنے الیکشن لڑ رہا ہے میں ہکا گارنٹی دیتی ہے میں کہ ملک صاحب انشاءاللہ عمران خان دے ٹیگر تیرا بھرا تنل واجہ کرے دے تصویر کلور کوٹ کو جیت کے ویسے تصویر کلور کوٹ جو جیت کے ویسے دریا خان جانے تو جان عمران خان جانے ظلم جبر محرومیاں دے بادل چھٹکارا لے او ٹائم کیا غریبوں تھوڑا پرچہ تو گرایا جا رہے ہیں لیکن سوڑ کلو پرچے ہو سے تیرے پرچے ختم تھی ویسے پرچے ہو سے لیکن غریبوں تے نہیں انہاں ایم پی ایم این اے دے چیئرمین دے عمران خان اتو شروع دیا ہے نواز شریف لوگ آدھائی نواز شریف بہت طاقت وارے ادھا کوئی کچھ نہیں بگاڑ سکتا بانچ انڈاپ کے کھیر کے وزیر اعظم کی سیٹ چلایا بہت ٹنگا ٹوری چاہ کے جیل پچایا ایک بلی بڑی بیاک دی آئی نار بکتی عمر قید جلدی سن جاؤ شہباز شریف ماڈل ٹاؤن کیس ہے انشاءاللہ سزائے موت تھی سی احتساب
جڑا اتو ہی قید عمران خان شروع کرایا ہے انشاءاللہ تلے لاندا سی ایم پی ایم این اے تے آسی چیئرمین تے آسی جڑیاں پلیاں ممبر کھادیاں نو اوہی کٹھے سی ہاں عوام اپنی طاقت چھک دیے یہ خالی چھڑ پڑے پرسوں پرسوں میرا مائی علی خیر دے گئی ہے ایک ڈٹا دا محل ہے ووٹ منگان ان آگے نشان کیا آگے بشیر ان آگے خان صاحب اتنے ساری عوام بلے تے گئی بلے سوا گل کوئی لیکن تیرے منہ دے ریٹے پر آئے چمڑی وری چٹی رتا چولا پا سارے اگر 25 جولائی تو بعد تینو نٹا دے کو نٹرا وا اسے مشین تے درزی والے لکڑا وا آکے پٹا نہیں اگر انمول کیتا ہے عمران خان کیتا ہے بلے کیتا ہے تھوڑے ساتھ دیتا ہے جڑا ساتھ دے دے پائے یہ تھوڑا ایم پی ہے انشاءاللہ تھوڑا روڑی دی نہ آونا پوسی ہر گاؤں ہر دھیاد تھوڑے کول موجود ہو سی تھوڑے گھر موجود ہو سی تھوڑے چھٹے بھنے ہوئے منجا سے موجود ہو سی سکے ہوئے درختوں تلے موجود ہو سی پر ٹینشن نہ ہو سی ایم پی آئے بیٹھے روٹی کا ٹائم تھی گیا کش نہیں نہ پتہ ہو سی تو روٹی اچایا سو وسر کتریا سو کھاسو جاؤ تو لسی پی سو جاؤ یقین بنو تو سائے مزہ چکھے لے جائے 70 سال کرائے نسلہ ضائع کی تھی نسان 70 سال اس ناس خاندان دے گوں جڑا 70 سال توانے آستے سارے آستے عوام آستے اساں مریج ایک لاکھ نہیں ایک لاکھ اور سن کے نو اے دے جنے نین اے تھوڑی پرچی طاقتور کی تھی ودی آئی لوگوں ایک فوج کرے سو پر ایم پی تھا تو پہلے موجود ہے میرا وعدہ اپنے چوک کو موجود ہے اندر کی قسم جس ٹائم آؤ جس ٹائم فون کرو میرے کو کوئی دتا نہ ہو سی کسائی میں آپ سن سا اس واسطے قوم بڑا شاٹ ہے 12 بجے جلسہ ختم کرنا ضروری ہوتا ہے میں صحافی برادری تو معافی منگساں بندوبست نہیں دیا
اتے سٹیج تشریف ملو میری کرسیاں تھوڑے ہاتھ آ گئے صابر خانا میں حمزت علی کھاوڑا میں آ اس اگا کوئی پوچھے تسا عمران خان دے ٹیگر ہو آکھو اسا عمران خان اسا عمران خان اس واسطے 25 جولائی دا دہاڑا بڑا اہم ہے پورا پاکستان ایک خوشی منے سی وہ خوشی کیا ہے وہ عمران خان کی جد تو سی اور زرداریاں تو نواز شریف تو چھٹکارا سی کلور کوٹ والے تسا ڈو خوشیاں منے سو کلور کوٹ والے تسا ڈو خوشیاں منے سو ایک شریف تے زرداریاں تو جان چھٹی ایک حسن خیلیاں خنان خیلا تے مستی خیلا تو بھی جان چھٹی ਦੂਜੀਆਂ ਜਮਾਤਾਂ ਫੇਰ ਬਾੜਾ ਪਿੱਟਣਾ ਹੈ ਵੀ ਖਾਤਾ ਹੋਇਆ ਮਾਲ ਉਹਨਾਂ ਲਿਆ ਕੇ ਸੁੱਟਣਾ ਦੂਜੀਆਂ ਇੱਕ MBA ਬਰੂ ਕਾ ਫੁੱਲ ਹੋਇਆ ਉਹ ਜੋ ਸ਼ੋਦਾ ਹੈ ਕੋਨਾ ਮੈਂ ਉਹਦਾ ਕੀ ਨਾਮ ਚਾਹਦਾ ਉਸ ਨੂੰ ਆਦੇ ਫਰੂਖ ਖਾਨ ਯਕੀਨ ਮੰਨੋ ਇਹ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਛੋਟੇ ਛੋਟ ਕੱਪੜੀਆਂ ਨਾ ਇਹ ਨਿੱਕੀਆਂ ਖੇਚੀਆਂ ਚਾਹੀਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਕੁੱਤਰਾਂ ਆਦੇ ਇਹ ਫਰੂਖ ਖਾਨ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ مالی کو بڑا کٹو نہیں ہوگا جڑا بوٹے کپے دے اسے نہ کھائے جے پے کوئی ایم پی او دا بیان ہو جائے وجہ کیا ہے اتری گھر حسن خیلی ہے خنان خیل مستی خیل اس گل تے ہک بھائی اساں کو آسمانی سی بھیجا ہے ترائے گھر لڑن دا حق رکھ دے ہے باقی ساری عوام صرف سن ووٹ دے لڑن دا حق عوام کول کو نہیں آج عوام ہی دس رہتے ہیں آؤ حسن خیلیو سٹیج سے سچ بولو میں آتا میں سچ بولتا پورے حلقے دے چیئرمین وائس چیئرمین میرے نارے کونے نمزد پاور ڈالی کو تو سہی آؤ سٹیج سے بولو چیئرمین سارے سارے نارے عوام ساری بلے دوستوں ساری زندگی لالی سولے گلی نوکری ووٹ دیتی ہے کوئی ٹھیک ہونی ہے بھائی یہ الیکشن نظریے دا الیکشن ہے اور پہلی دفعہ تسا جا گئے ہو یہ ملک پاکستان دی بقا دا الیکشن ہے یہ پاکستان نو قائم تے دائم رکھن دا الیکشن ہے اور عمران خان سوا سارے کول کوئی اور رائز ہو نہیں فیض امید عمران خان ہے یہ وجہ ہے پورے ملک دے مشائخ یاد پین پیران اکرام یاد پین ہر بندہ آدھا کل ہے اور گلی گلی ہر شہر ہر دیات ہر قصب ایک صدا دی پئیے وہ صدا کہہ ہے بلہ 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 ٹائم ختم تھی بنا لے ان جیتا الیکشن ہرے کلن بارہ تو ٹپ گئے ہوتے تھے کہ لوئی نہیں اللہ تعالیٰ کلن الیکشن جب تو یعنی نہیں باؤں تھوارے جذبات دیکھے خدا دی قسم روح جنہ سیٹا رامے نرامے ساری رات لگا رہا ہے آخری گل آخری پیغام ہر جات لیتا ہوں وہ سن کے لو دوستو مور جلے ہاتھ چاونے نا تے سامنے نشان آ گیا لیرہ مائی دی مشینی پیو سی ختم نبوت منکراں دا شیر ہی پیو سی
ختم نبوت دے منکراں دا شیر ہی پیو سی بلے ہی پیو سی میں نشان ہی پیو سی اس لے ایک رب دی ذات دے کھڑا لے اس ایک تو سو او ایک ایجنٹ بیٹھا ہوندا او سپیکر جتنا پرے غریب ووٹر سادہ ہے تے نالو ڈبدا نا او تے بجے دا بیٹھا ہے کتے موڑ لے سی او کھلے پیو تے نیتے دسدا نہیں اوتھے تو کھیلے دا بیٹھا سارا بکواس کو اندر ویسو ایک اللہ ایک تسا ایک اللہ ایک تسا سامنے نشان ہاتھ چ موت اللہ نجات کرائے مالک دماغ چ سارے خوف سارے لالچ کڈ کے عرض کرے نا مالا مولا اج من حق کرن دی توفیق دے اے دعا منگائے مور ہاتھ ناپ کے کچھ نہ کرو کچھ بے جان مور نو اکھائے جڈے مرضی آئی واہ جڈے مرضی آئی واہ خدا دی قسم ہے مور نو ایک دفعہ اجازت دیوائے واج پچھو نہ پے دے روائے مور اوچے تلے بلے تے ٹھاک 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 کیجے نکل ویسی اور مور انشاءاللہ اتے ہی بلے تھے تلے ہی بلے تھے وڈی گالے ہیں عمران خان نو وزیر اعظم بڑا بڑا سے الیکشن لڑتے پایا ہے اور وہ ایم این اے دے ووٹ نال بننا ہے ٹائیگر سن کے نو ایم این اے دے ووٹ نال بننا ہے اس واسطے میرا علاقہ ہے بلے کندر علی کھاوڑ ایک وفادار خون ہے جتھے گیا ہوں گے ووٹ اج اسا کے سن کے نو برادریو